گئے ہیں یار دیدار بھی کرایا ہے، جنت بھی وکھا دیتی، جہنم دا مشاہدہ بھی کروا دیتا اور اپنے جلبے بھی وکھا دیتے یار، پھر فجر ویلے اپنے گھر میں تشریف لے کے آگے محبت سبحان اللہ کہو میں قرآن پڑھا حضرات غلامی ذرا توجہ فرمانا امام الانبیاء دے سچے غلاموں اللہ دا قرآن کہندے سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى فرمایا پاک او ذات جڑی رات دے تھوڑے جے حصے وچ اپنے یار نو لے کے گئی ہے یا رب العالمین رات دا تھوڑا جا حصہ تیرا یار کیویں جا سکدا ہے تیرا یار آ بھی گیا یار چلا بھی گیا صدیاں گزر گیا غول گیا رب نے فرمایا اینجیے اگر یار دی رفتار دا اگر علم حاصل کرنا چاہنا آؤ میں ایک مثال حدیث پاک تو پیش کروں اتنو حضرت جناب سیدنا یوسف علیہ السلام اللہ دے پیارے پیغمبر اللہ دے نبی یوسف نو جدو بھائیاں نے خوہ دے وچ رسیاں پاک حضرت یوسف نو خوہ دے وچ رسیاں پاک جناب یوسف نو لٹکا دیتا جناب یوسف جڑے نے خوہ دے وچ جا رہے نے ادھر حضرت جبریل سدرا تے بہ کے اللہ سونے دا ذکر پیا کردا ہے جبریل رب نو یاد پیا کردا وے آواز اوندی ہے یا جبریل جی کی حکم رب جلیل فرمایا جبریل کی پیا کرنا ہے عرض کیتی سونیا تیرے ذکر پیا کرنا فرمایا جلدی چلا جاؤ میرا پیارا یوسف او خوہ دے وچ او تے پائیاں لٹکا دیتا وے یوسف پانی دے بالکل قریب پہنچ گیا ہے اے جبریل میرا نبی پانی دے نال ٹچ بھی نہ کرے جبریل جا کے اپنے پر بچھا دے فرمایا جا کے اپنے پر بچھا دے حضرت جبریل سدرا تے اس سدرا دا مقام کیتے ہوئے اللہ دا قرآن کہندا وے ایک آسمان زمین تو ایک آسمان دی مسافت جیڑی ہے 5000 سال دی مسافت پھر دوجا آسمان اتنی مسافت تیجا آسمان پھر 5000 سال دی مسافت 7 آسمان لے 7 آسمان لا تو بعد حضرت جبریل دا او سدرۃ المنتہا او مقام آ جاندا وے جبریل 1000 سال دی مسافت تے بیٹھا ہوئے اللہ دا پیغام آ جائے جبریل سدرہ تو چلدا وے او کتنی کو رفتار نال جبریل چل کے آیا اور آ کے حضرت یوسف پانی دے وچ ہلے پہنچے نہیں جبریل آ کے اپنے پراں تے چک لیندا وے حضرت یوسف نو پانی تے نہیں لگن دیتا میں کہو جبریل جڑا غلام مصطفیٰ ہے جڑا مصطفیٰ دا دربار ہے ایک دفعہ نہیں 2 دفعہ نہیں میرے آقا دی نبوت 23 سالہ زندگی دے اندر حضرت جبریل 24000 مرتبہ سونے دی بارگاہ دے وچ حاضر خدمت ہویا وے میں جبریل نو پوچھیا جبریل اتنا زیادہ آندا جاندا کیوں پیا وے کسے نبی کو 2 مرتبہ کسے کو 4 مرتبہ کسے نبی کو 10 مرتبہ کسے نبی کو 100 مرتبہ جبریل تیرا پھیرا لگیا وے لیکن جدو سونے دی واری آئی ہے جبریل 1-2 مرتبہ نہیں 24000 مرتبہ سونے دی بارگاہ وچ آئے میں کہ جبریل وجہ کی ہے اتنے چکر کیوں لاؤ لاوے جبریل بول کے کہندا وے آندا کوئی مثل لا ڈولل دی او کوئی مثل لا ڈولل دی او چپ کرے میرے علی
ایتھے جا لئیو بولل دی او چپ کر میرے علی ایتھے جا لئیو بولل حضرت جبریل 24,000 مرتبہ تیرے تے میرے لجپال آقا دی بارگاہ وچ حاضر ہویا ہے۔ حضرت جبریل دی رفتار اتنی کو زیادہ ہوئے سترہ تے بیٹھا ہوئے چند لمحیاں دے وچ چند سیکنڈاں دے وچ جبریل سترہ تو اس کنعان دے کنویں دے اندر جناب یوسف نو اپنے پرا تے چک سکدا ہے۔ میں کہ جس نبی دا غلام جبریل اتنی تیز رفتار رکھن والا ہے او دے آقا حضرت محمد دی رفتار کی ہوئے گی؟ میرے آقا دا مقام کی ہوئے گا؟ یہ تو جبریل ہے کہ جبریل از غلام آنے غلام محمد جبریل سونے دا غلام ہے تے جس غلام دی رفتار دا عالم ہے امام دی رفتار دا عالم کی ہوئے گا؟